چلے لیں چلو بھجو ویورز اے سارے حاجی صاحب یار ویڈیو کو لائک کر دیو بھائی صاحب. اکثر چھوکرا سارا بال محنت کر رہا ہے. چلو اتنے سال ہیں سپورٹ کرو. ہائے کیا حال ہے؟ اے ساڈا دیر ہے تے او ساڈی کوٹھی بڑی کھڑی ماشاءاللہ. دیکھ سکدو اسٹوڈیو بھی تھئی ہیں ساڈا دیرا بھی تھئی ہیں تے ہی تو باہروں جڑا ہے. السلام علیکم. پرس دیکھو ہن تھوڑی دیکھ سکدو بس ایک شخص کروا چھڑے گا. سلنگی کیا ہی شعر لکھے ہوئے کہیں کو مان ادام. السلام علیکم ویورز، میں ہاں محمد شہزاد حسن، دیکھتے پہ ہوئے یوٹیوب چینل غیاس آفیشیل. ویورز فل سپورٹ کرو، غیاس بھائی کے چینل کو جلدی سے سبسکرائب کرو اور ویڈیو کو لائک کرو. ویلکم ویورز. ہون جڑا سارے تھوڑی دیر تک مہمان آدے پن پانی چل گیا. ہون جڑا سا مقام تے چلے لے بھائی چلو بھجو. صبح صبح دا ماحول ہے. حاجی صاحب بھی کاوڑی میں. السلام علیکم حاجی صاحب. اچھا السلام جواب دے دیو. وعلیکم السلام. میں پجام دا کیڑے ویندے پے نہیں پیسے صحیح کیڑے جھنگ تے اپنے زمین تے. ویورز اے سارے حاجی صاحب ہیں. حاجی سجاد احمد سلنگی صاحب. انہاں وقت ویڈیو کو یار لائک کرو. یار ویڈیو کو لائک کر دیو بھائی صاحب. اکثر چھوکرا سارا بال محنت کر رہا ہے. چلو اتنے سال ہیں سپورٹ کرو. انہیں سپورٹ کرو یار. صبح صبح دا ٹائم ہے. اج کے جا موسم کے ہے بھلا بالکل اچھا موسم چنگا ہے. پیارا موسم. او حاجی رمضان بھی ودے ہو دیکھو. اچھا تو ویور گاؤں دا سادہ ماحول ہے ماشاءاللہ. سارے بزرگ بھی ہیں تا بہت اچھے انسان ہیں. اللہ تعالی انہاں کو عمر دراز کرے. آمین آمین آمین. بائے بائے. ہائے ہائے کیا حال ہے ویورز؟ آخری کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اکا کایا ودے آخنا اکا کایا ودے. چیک آخری میرا اکا کایا ودے آخ. او دیکھتے پین. ہائے کاکا آیا ودے. ہاں ماشاءاللہ ویورز دیکھ سکدو اے ساڈا دیر ہے تے او ساڈی گھر بھی ہے. کوٹھی بڑی کھڑی ماشاءاللہ. دیکھ سکدو کتنا صبح صبح دا خوبصورت منظر ہے ماشاءاللہ. ویورز یہ دیکھ سکدو ساڈا اسٹوڈیو بھی تھئی ہیں ساڈا دیرا بھی تھئی ہیں تے ہی تو باہروں جڑا ہے سوشل میڈیا گروپ ملے غیاس الدین. اے ساڈا اپنی بیٹھک بھی ہے اسٹوڈیو ہی ہے ماشاءاللہ. دیکھ سکدو صبح دا ماحول ہے صبح دا منظر ہے. السلام علیکم خان عالم خان تھا ویورز. اینو اج کپڑے دے یار میرے کو کاٹن دے. پچھلے پھیری تو بھج گیا ہمیں بیا ٹھیک رہ گئے. کپڑے دکھاؤ یار کوئی. تا یہ دیکھ سکدو ہون جڑا ایتھا ڈالا یا کڑے میری کزن دی جڑی منج ہے اوندا جڑا سودا تھی گئے تا اے ڈالا جڑا ہے ایتھا دیکھ سکدو. اے چاون ہے بیٹھے منج. ویور سے دیکھو ہن تھوڑی دیر تک اے جڑے منج کو گڈی دے اندر بلے سن. چلو ماں بیک کرے نہ پہ پڑے بھائی پڑے ہٹو. یہ زیادہ اتنے چڑھ گیا استاد. دیکھ سکدو طاہر حسین میرا کزن ہے. کھڈا مریندا پہ تاکہ گاڑی دی جڑے ویل ہیں وہ مکمل صحیح طریقے نال آون تا مرد کو جڑا ہے استاد دی گڈی اچ بٹھا سکے. یا تو کچھ ہاں چا سارے ویور کیا تو آکھی کھڑی بس جو کو تو شاتا آکھی کھڑی لائک سبسکرائب بس ایک شخص کروا چھڑے گا. لائک سبسکرائب کر نہیں ہے بس لائک کر چھڑے سن جا کے کرے سن. ٹھیک ہے بس چلو یار ہوں. ارے بھائی راستہ دے وہ
हेलो विश्वास करने वाला गया है। हाँ चेक करते उस्ताद, सीधा ना, सीधा ले जाओ से लेफ्ट साइड राइट। हाँ ये थोड़ा और दे अमन दे, थोड़ा और दे उस्ताद, थोड़ा थोड़ा जा फुल कट गए, फुल कट। हाँ हुन ए व्हील क्या नहीं सीधा करते, सीधा अमन दे वाला दोबारा। चुप कर, खड़ो है कुटे में काका या खड़े काका। चलो यार मिला तो व्यूअर्स देख सकते हो उस्ताद कालू सोलंकी क्या ही शायर लिखे हुए, कहीं को मान अदामा दा, कहीं को मान वफावां दा, असां पीले पत्ते दरख्तां दे, साकू रहंदे खौफ हवावां दा। वाह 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 क्या बात है। तो व्यूअर्स उम्मीद करें दूँ जो ये व्लॉग तो आपको बहुत अच्छा लग गया हो से, तो अच्छा लग गया हो तेरे लाइक फॉलो ज़रूर कर दे, तो सारे चैनल को भी सब्सक्राइब कर खिंसो। तो आज मेरी बहुत तबीयत ख़राब है, नज़ला बहुत खांसी भी आंदी पे, तो अज दे व्लॉग दी तू इजाज़त, इंशाल्लाह एक नवे व्लॉग दे विच मिलसूं, दुआएं याद रखे सो।